رسول الله نن مور وهل ما سوي داجر تو پت سور کے رات لا وي نن مور وهل ام بڈے مور ميد نبي كريم وي ولي وي يا رسول الله وهل اقم مخب عالم ونن رات دا ويلي قد زمات كورا ياغ پیغمبر پرد دا دن پرد دا او کدا غدن پرد دین زما کور پرد دا نن بات بزما پا درواز بانتی نرازی ابو حریرہ پریشان دی مور مدا فیدا تیم دا دن دمین دو حقوق ذکر کی جے جالی نبی کریم ابو حریرہ دسویو دا مور معامل دے دیکی مونسو کو دیو یا رسول اللہ نور حیث نویم دان نویم چی تاسو دا ماسر ورشی دا غیسر سجر گدا دا غیسر سجم دینا یا رسول اللہ بڑی مور مدا دلت جڑا سک کوم چی لاف پی پورت کابی با سوالو کچھ اللہ زمامو لم ہدایت پر کی زمامو دا پر سوالو چلام نے ہدایت پر کی نبی کریم لات پورت کوئی اللہم دی امہ ابی غریرہ اللہم دی امہ ابی غریرہ اے اللہ دا ابو غریرہ مول ہدایت پر کی اللہ دا ہدایت دولتی نصیب کے کم درد چی ابو غریرہ راغلے دی مورم دغدر سر ملاشا نوچی سنگن بھی لات پورت کو ابو حریرہ پاسید پاسید اپو منڈو شو نی محفل اپو منڈو دے چاہتی تپوس کچھ ابو حریرہ چرت روانی سناغن تی درویش انتاں کچھ رت پتیز قدم انہوں نے گرزے دلے اونن تاسی تیز منڈوئے سوکی پلارہ کی منکی ابو حریرہ وی ماں میسار ہوئی ننز گورم چیز ماں کورتا زماد نبی دعا مکی رسی او قز مکی رسما ننگورم چی سنگ نبی لاس پورت چی سنگ دروازے ٹکے نوے مورے وے مندق الباب ممبیل باب سوکی پا دروازہ ولی رالی ابو غریرہ وے موری پیارا غلیم کستا پا دی بڑھو کو بٹا گانو آٹک کے پا کمزور آٹک کے دوہ حل طاقت دی پیارا غلیمہ مور ابو غریرہ ادھرے گلگ انتظار کا ابو غریرہ وی دمور پا آواز کی ملک فرق را غلے ہو لکھ ساتو لالیم پا دروازہ دو بودر تاوی دو آواز را غلے چھو بار تاوی کی نزگورم چدن بھی تیر غش پا دپلے گا دی لکھ سات پا چی دروازہ کھولاو شلا گورم دمور پا مقبانتی میں دو بو قطری روانی دی ماتو جی اے بو غریرہ ساد رات لون لکھ سات مخ کی زماد زلپ دی تیرو کی داسی اور نارا پیدا شلا او زل رات ہوئے چی دا بو غریرہ مورے تم آگ در لزا تم پا دی تیرو کی ولی پرتے تم آگ در لزا کم در سرچ ابو غریرہ تم رزت دار شہدے تم داغ پیغمبر تیم قبول کا ابو حریرہ بچے سمر خوشحالے سمر بخوشحالے عرض میتا کو چیتا معاشر پا قرآن تیارا شویدہ خود مور نے وحال کو خلل بیا خود پا مور اللہ سننے پور تکڑے دا حقوق دا میندو دا حقوق دولات دا چاکو دلی دی دا دی کتاب خود لی دی امام الانبیاء دا دی کتاب پذریہ فجہان کی ڈیل ہوئے انقلاب پیدا کرے دی دیو کنے دی زندگی باقی ملاقات باقی آخر زمانہ